میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے بکری والے اشارہ کیتا، اشارہ میرے نبی نے کیتا، بکری بول کے کی آندی ہے میرے نبی نے فرمایا ہاں تو بکری دیاں اکھاں دے وچ آنسو نے تے بکری رو کے آندی ہے سونیا جدوں میں دودھ دینی سارا جگ میرے کھولے آندا دی میری خبر گیری کردا سی اج میں دودھ دیندی کوئی نہیں مینوں کدے پوچھیا بھی کوئی نہیں تا میں آندی پئی کتھے میں کتھے تو بکری نے اج کر کے جڑے ویلے نبی والا ویکھیا تے ویکھ کے بول کے کی آندی ہے میں کو جی تے میرا دل پریشانا میں کیویں سنا اے بابا ویڑے میرے اے بڑی دانا گی پئی لکھ وسیلے بابا نام سونی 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 نام کن پلے میں یاری مناواں ہوئی حسرت رضیہ حضرت باغوام کتے روتی نہ مری جاواں والیا تیری عظمت تو قربان جاواں تو اپنے سینے تے قربان اس نو برداشت پیا کردا رہیا میں سنو نوجوانوں توجہ کرنا کریم آقا صلی اللہ علیہ وسلم میرے رب دا پیغام جبریل نے لے کے آنا تے حضور نے جبریل دے کولوں سننا تے کملی والے دے سینے دے وچ ٹھنڈ پے جانی رب دا پیغام آنا جبریل نے سنانا حضور نے سننا تے سینے چ ٹھنڈ پہ جانی ایک وقت انج آیا علماء فرماندے نے کہ حضور تے وحی بند ہو گئی بعض نے لکھیا 12 دیہاڑے بعض نے لکھیا 20 دیہاڑے بعض نے لکھیا 40 دیہاڑے تک رب دا پیغام نہیں آیا نہ کوئی پیغام نہ کوئی کسی قسم دی کوئی خبر نہیں ان دل مصطفیٰ مغموم ہو گیا میرے کریم آقا غم دی حالت دے وچ نے دکھی ہو گئے روز سامان ول وکھنا روز انتظار کرنا کہ کیڑا ویلا ہوئے رب دا پیغام آئے نوجوانوں ادھر میرے نبی دی چاچی ابو لاب دی بیوی ام جمیل اس نے اینڈ کر کے میرے ول ویکھا بھی اس نے دیواراں سانجیاں سن انہیں اینڈ کر کے اٹھ کے نا تے دیوار تو منہ حضور دے ویڑے دے وچ کر کے اکھنا محمد انج لگدا جویں تیرا رب تیرے تو ناراض ہو گیا ہے انج پیا لگدا ہے جویں انہیں تیرے تو منہ موڑ لیا وے سنو نوجوانوں ایک رب دا پیغام نہیں آیا دوجا انہاں دے مینے تے ڈبل غم میرے نبی دا ہو گیا ہن سننا توجہ ہے تے بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ یار یاراں دے وچ کچھ بن جائے نا تے بولن نا تے ایک دوجے نو مناوے او نہ مننے او پھر آخر تے یوں اندر جے تو نہیں تے پھر میں بھی نہیں ہے توجہ ہے نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ
چل جے تو نہیں بولدا پھر اسی بھی نہیں بولدے ہن ویکھیا جے میں منظر پیش کر لگا نوجوانوں حسن مصطفیٰ دا ذکر ہونا میں ہاتھ چکو آخری بندے تک اسٹیج والے سارے محبت نہ مل کے بولو سبحان اللہ اجنے ڈٹ کے بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کرے جے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم سرکار نے نکر کے اپنی کملی لئی ہے میرے نبی نے نکر کے اپنی کملی مبارک لئی ہوئی ہے سرکار دیاں کھانے میں جیاں سنے میرے نبی کی فرما دینا سنے آجے نوجوانوں توجہ کریں آجے کملی والے نے نکر کے اپنی کملی لئی ہوئی ہے اکھانے میں موٹے موٹے سونے کملی والے بول کے آدھنے جے تسی نہیں بول دے اسی بھی نہیں بول دے سنے آجے نوجوانوں توجہ کریں آجے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ایک چاچی گلاں کر دی نوجوانوں کو رب دا پیغام نہیں آیا مصطفیٰ بڑے پریشان نے ادھر پروردگار نے آکھیا جبریل دیاں دوڑا لگ گیا عرض کی دیا اللہ حکم آوے جبریل جڑے ویلے نوجوانوں رب دی بارگاہ دے وچ حاضری دیتی عرض کی دیا اللہ حکم آوے پروردگار نے آکھیا جبریل ذرا تھلے جاتی مار عرض کی دیا اللہ تیرا محبوب جڑا میں آرام پیا کردا میں اللہ نے آکھیا میرا محبوب آرام نہیں پیا کردا میرا یار دکھی ہے میرا محبوب دکھی ہے آج میرا پیغام لے کے جانا ہے سنا نوجوانوں توجہ کریں آجے جبریل نے آکھیا یا اللہ کیڑا میں پیغام لے کے جانا میں پروردگار نے فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى سنیا جنو جوانو توجہ کریں آجے اج پتر ناراض ہو جاویں جڑے ویلے پتر ناراض ہو جاویں ماں ساری رات پتر دے سرانے بیٹھی رہندی ہے کدے اودی زلفاں دے وچ ہاتھ پھیر دیے کدے اودے چہرے تے ہاتھ پھیر دیے پھیر کے آندی ہے میں پترا دکھی کیا میں کچھ کھا لے نوجوانوں ماں اپنے پتر دے نال پیار کر دیے جڑے ویلے نہیں یا اللہ نے اپنے محبوب نو دکھی ویکھیا قدرت نے اپنی قدرت والا ہاتھ یار دے مکھ دے اتے پھیر کے آکھیا والضحى کملی والیاں سونیاں مینوں چڑھ دے دن دی طرح تیرے مکھ دی قسم ہے یار دیاں زلفاں دے وچ ہاتھ پھیریا پھیر کے آکھیا کملی والیاں کالی رات دی طرح مینوں تیریاں کالیاں زلفاں دی قسم ہے تیرے مکھ دی قسم ہے تیریاں زلفاں دی قسم ہے ما ودعك ربك وما قلى پر میں نہ رب تیرے تو ناراض ہے نہ رب نے چھڈیا میں کافریاں میں چولا پہ مار دین جدا یار ایڈا سونا میں رب کیویں چھڈ سکدا نعرہ تکبیر اچک میں روی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ہے توجہ تو بولو سبحان اللہ کاموں کی والے بڑے ذوق والے نے شروع تو بچپن سے ساڈا تے سی سوندے آ رہے سن کہ یار کاموں کے والے عاشق بندے نے واقعی انجی ایتھے ذوق ہوندا وے لوگ محبت نال سماعت کردے نے اے پکی گل ہے تے میں تواڈے ذوق نو ویکھنا نوجوانوں مینوں مایوس نہیں کرنا تساں ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ فرمایا محبوبہ نہ تیرے رب نے تینوں چھڑے ہے تے نہ ناراض ہے اے کافر ایویں گلاں پہ کردے نے جدا محبوب ایڈا سونا ہوئے تے رب اونوں چھڈ سکدا ہے تے پھر کسی شاعر نے بڑا سونا لکھیا ہے توجہ شاعر بول کے آندا حسینہ جمیلا دمو موڑ دیتا پڑھیے حسینہ جمیلا دمو موڑ دیتا
ہاتھ چکو چنڈے بناؤ لڑا گے بولو حسینہ جمیلہ دمو مار دیتا حسینہ جمیلہ دمو مار دیتا محمد بنا کے کلم توڑ دیتا محمد بنا کے کلم توڑ دیتا حسینہ جمیلہ دام موڑ دیتا محمد بنا کے کلم توڑ دی. سنو بھی عشق دا سفر پھر نبی دا حسن سنے جے بڑی مٹھی گل سنا لگا. نبی دا سفر ہوئے مکے تو دو عاشق نکلن ہیں دو راہی نکلن ایک کون ہے ایک صدیق ہے تے نال رب دا حبیب ہے. نہیں بولے یار محبت نہ بولو سبحان اللہ. میں اپنا قیدہ بھی بیان کرنا سی جلوس چنڈیاں محفلاں کیوں ایدے وچ انشاءاللہ میں بیان کروں گا. سننا حضور دے نال سیدنا صدیق اکبر نے تے جدوں سفر شروع کیتا نا مدینے دی طرف مدینے جیڑا بندہ جاندا انہوں پوچھو دی کیفیت کی ہوندی تے جدوں مڑو پھر واپس ہوندا انہوں پوچھو دی کیفیت کی ہوندی ہے. بندے جاندے نے تے ملدے نے تے تعمیر ہوندے نے میں مدینے جا رہا ہوں او محبت دے آنسو ہوندے نے تے جدوں مڑ واپس ہوندا پھر آنسواں دی لڑی نکلی ہوندی ہے. پھر میں اپنی اکھاں نال دیکھے نے کعبے دے نال لپٹ کے روندے بندے حضور دیاں جالیاں دے سامنے. سونے تر چلے میں پتہ نہیں زندگی دے وچ دوبارہ موقع ملے یا نہ ملے اس نکمے نو دوبارہ پھر بلایا جے ہے. تو حضور دے نال سیدنا صدیق اکبر مدینے دی طرف آپ سفر رواں دبائیں. سنو نوجوانوں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار صدیق گل لے وے بھوک دی مینوں طلب ہو رہی ہے. تو سیدنا صدیق اکبر نے اینڈ کر کے نا آپ نے سامنے دیکھیا سجے کھبے دیکھیا تے آپ نے جدوں ویکھنا تے ویکھ کے فرماندے نے کملی وجہ او ایک مینوں کلی نظر آ رہی ہے تے میرا دل کردا اس کلی دے وچ میں جاواں تے جا کے دروازہ کھڑکاواں تے جا کے میں کوئی لنگر پانی دا انتظام کراں. حضور فرماندے نے میں بھی تیرے نال ہی جانا ہے. سیدنا صدیق اکبر بھی نال نے نبی پاک بھی نال نے. جس وقت سرکار تے صدیق اکبر اس کلی دے بوئے دے اوتے گئے دروازے تے دستک دتی اندروں ایک مائی آئی. محبت نہ سنو بھی تے تسی ذوق دے نال سبحان اللہ بھی آکھنی ہے. ویسے بھی یاد رکھیا جے نہ تے سبحان اللہ دے نال گلا خراب ہوندا ہے تے نہ طبیعت خراب ہوندی. ہاں اینا مینوں پتہ جدی طبیعت خراب ہوئے سبحان اللہ کیوں ول ہو جاندی ہے. ہاں ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ. ہن مائی جس وقت باہر آئی نا سنو بھئی توجہ کرنا تے صدیق اکبر کی فرماندے نے اما اسی پردیسی ہیں مدینے دے مسافر تو ہووے نا کچھ کھاون نو مل جائے کہ مائی نے صدیق دے اوتے ٹک ٹکی لگا کے میرے ال ویکھے جے نظر رکھی ہوئی ہے تے جویں نظر ادھر پئی ہے نا تے محمد نو ویکھی جا رہی. نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ. حضور نو ویکھی جا رہی ہے. میرا دل کرتا میں تھلے آ جاواں تو سینج نہیں بولنا تے میں آپ ہی جانا میں چشتی بندہ ہاں. میں یاد رکھا جی سست بندیاں دے وچ میں نہیں بولدا تسی بولو گے تے انشاءاللہ میں تانوں کچھ سناواں گا. ذوق بناؤ عاشق بنو نوجوانوں. تے اونے مائی نے حضور دے مکھ دے اوتے نظر رکھی تے سرکار نو ویکھی جاوے حضور نو ویکھی جائے تے سیدنا صدیق اکبر نے جدوں انہیں گل کیتی تے مائی نے آسمان وال منہ کیتا تے کر کے پتہ کی آندی ہے آندی ربا جے کدے مینوں ماڑا نہ بنادا امیر بنا چھوڑ دا تے میں کدے بھی ایڈے سونے واپس نہیں سن بھیجنے. تے سیدنا صدیق اکبر نے آکھیا اما نہ رو اسی تر جانے ہیں. میرے کریم آقا نے کر کے جاندیاں جھاتی ماری تے آکھیا صدیق او وے کندھ دے نال ایک بکری کھلوتی ہے. نہیں بولے اچھا بولو سبحان اللہ. ویکھتے سی ذرا کندھ دے نال بکری مینوں نظر آ رہی ہے. جی یا رسول اللہ واقعی آ رہی ہے. تو مائی پتہ کہ آندی آ تے رہی ہے تے کہنا کی ہے. حضور فرماندے نے اسی یہ دودھ چو لواں گے. انہیں آکھیا نہیں ایتھے اٹھ نہیں سکدی چل نہیں سکدی ہیں تے پٹھے بھی نہیں کھاندی انہیں دودھ کتھے دینا وے. سنیا جے نوجوانوں تے میرے کریم آقا نے فرمایا کہ اما ایک بار اجازت دے تے سرکار نو جدوں اجازت ملی تے مائی پھر بھی لباں دے نال
بڑ بڑا رہی ہے انہیں دودھ نہیں دینا انہیں نہیں دینا پھر آندے نے دودھ چونا ہے پھر آندے نے دودھ چونا ہے تے حضور نے کہ ایک بار اجازت مائی پچھے ہٹی تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم این کر کے نوجوانوں او جڑی بکری سی نا توانو پتہ محمد جڑی گلی دے وچوں ننگ جاوے 8 دیہاڑے خوشبوواں دے ہلے آندے رہندے سن صحابہ فرمان دے سن سانو نہیں سی نہ سمجھ لگ دی حضور کتھے نے جس گلی دے وچوں خوشبوواں ہوندیاں سن اسی ادھر گزر کے سرکار نو لب لینے سا تے میرے نبی جدو قریب گئے تے بکری دا سر گوڈیاں دے وچ انہیں سا لئی تے ساتھ دے وچ ہوا گئی ہوا چ نبوت مصطفیٰ دی خوشبو گئی تے سر چک کے پتہ کی آندی ہے آندی کتے او تے نہیں آ گیا جدیاں اڈیکاں 1,24,000 پیغمبر کر دے تر گئے نے اس بکری نے نوجوانوں ایک بکری ہو کے میں دسنا چاہنا عقیدہ سنیو بکری نے جدو ایک گل کی نہ توجہ کرنا انہیں جدو اے سارا منظر ویکھیا تے میرے کریم آقا اس بکری دے قریب گئے سرکار بکری وال ویکھن تے بکری حضور وال ویکھے دروشی پڑھو صلاۃ و سلام علیکہ یارو اے تے تھوڑا جا مسئلہ بن گیا تے اے لیٹ تو اڈی نہیں جانی چاہی دی میں پڑھن لگا ماں بھئی بکری حضور وال تو حضور بکری وال میرے حال ویکھو تو اڈے بھی کچھ کوئی الیکٹریشن ہے تے پھر تو بودا باندا ویکھنا تے تسی تے ہے نہیں تسی حضور دا میلاد سن دے پے تے میرے حال ویکھو اللہ تانوں سلام رکھے بکری حضور وال تے حضور بکری وال اللہ کرے زبان بول پوے لکشن تے ساڈی چوکھی بول دی چودھری صاحب راضی ہو جان تے جڑا کائنات دا چودھری انہوں راضی کر لئیے او راضی ہو گیا تے رب راضی ہو جائے گا ہاتھ چوکے بولو سبحان اللہ ادھر ویکھا جے میرے کریم آقا نے کر کے نا بکری والے اشارہ کیتا انج اشارہ کیتا تے بکری سمجھی آندھی میں حضور فرماندے نے ہاں تو پھر اشارہ کیتا میں حضور فرماندے نے ہاں تو پھر اشارہ کیتا آندھی میں حضور فرماندے نے تو منظر ویکھیا جے ایک بار ہاتھ چوکے بولو سبحان اللہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے بکری والے اشارہ کیتا اشارہ میرے نبی نے کیتا بکری بول کے کی آندھی ہے میرے نبی نے فرمایا ہاں تو بکری دیاں آنکھاں دے وچ آنسو نے تے بکری رو کے آندھی ہے سونیا جدو میں دودھ دینی سارا جگ میرے کھولے آندا دی میری خبر گیری کردا سی اج میں دودھ دیندی کوئی نہیں مینوں کدے پوچھیا بھی کوئی نہیں تا میں آندی پئی کتھے میں کتھے تو بکری نے اج کر کے جڑے ویلے نبی والا ویکھیا تے ویکھ کے بول کے کی آندی ہے میں کوجی تے میرا دل پریشانا میں کیویں سنا اے بابا وہ بیڑے میرا اے بڑی دانا دی پئی لکھ وسیلے بابا وہ نام سونی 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 نام کن پلے میں یاری مناواں ہوئی حسرت رضیہ حضرت باغوان کتے روتی نہ مری جاواں
لبیک رسول اللہ لبیک لبیک لبیک. ویسے میں تمہیں گل سناواں، یہ نمبر لے گیا وہ دیکھو بولیا بھی نہیں جا رہا تو نعرے بھی ماردا پیا، جواب بھی دے رہے تے سانوں تے رب نے پھر زباناں ٹھیک دتیاں. وہ نیت ویکھدے نے، دل ویکھدے نے. اسی محفل دے وچ بھی بیٹھے، ساڈی کیفیت کتے ہور ہے نا. میرے دوستو کوئی فائدہ نہیں. انہیں آکھیا جی میں، حضور فرماندے نے ہاں تو بکری نے رسی توڑائی، توڑا کے تے انج دوڑی ہے جویں او دے تو بڑی کو طاقتور بکری ہے ہی کوئی نہیں. او سمائی نے انج کر کے ویکھی جا رہی ہے، کدی اٹھی نہیں، انہیں کدی رولا نہیں پایا. تے میں حیران ہو گئی، دوڑ کے آن کے میرے نبی دی قدماں دے وچ آ گئی تے سرکار دے قدماں نو منہ پہ مارے، بوسے پہ لے. ہن میرے نبی نے کی فرمایا؟ حضور نے انج کر کے حدیث پاک دے وچ سرکار نو دی کھیری دے اوتے ہاتھ پھیریا. ہاتھ لگن دی دیر تے اتنا دودھ اس دی کھیری دے اندر آ گئیاں، اودیاں دوویں جڑیاں پچھلیاں لتاں کھل گئیاں. جانور ہوئے نا، تانوں پتہ ہے اللہ دی نعمت دودھ تے جدو جانور اچھا خاصا دودھ والا ہے تے اودیاں پچھلیاں لتاں بالکل کھل جاندیاں نے. سیدنا صدیق اکبر نے بھی ویکھیا تے مائی نے ویکھیا، حیران ہو گئی اتنا دودھ. آپ فرماتے نے اماں ذرا برتن لے کے آ. تے مائی پھر بھی آندی ہے یقین نہیں آ رہا، انہوں پتہ سی نے کدی دیتا ہی نہیں. پھر آندی ہے نے کتھے دودھ دینا ہے. تے اندر گئی تے ایک پیالہ چک لے آئی مائی، لے آ کے نبی دے سامنے رکھیا. حضور نے دودھ چویا، پیالہ پر گیا. صدیقہ نے اماں ذرا چکر دے گور لا. پھر مائی اندر گئی، پھر جا کے اندروں کو دیگچی وغیرہ چک کے لے گئی، وہ بھی پر گئی. پھر بالٹی لے گئی، اندر جا رہی ہے، کدی آ رہی ہے کدی آ رہی ہے. پھر انج دا وقت آیا، اندر گئی، واپس ہی نہیں آئی. صدیق فرماندے نے ماں ذرا واپس تے آ. آندھی کار دے سارے پانڈے مک گئے نے، دودھ اینا ہو گیا. وے سنو نوجوانوں، میں بالکل سادہ انداز دے وچ تانوں گل سناندا پیا واں. سیدنا صدیق اکبر فرماندے نے انج پیا لگدا سی کہ جویں اس دیاڑے نبی پاک نے اس بکری دا کنیکشن حوض کوثر دے نال کر دتا. انج پیا لگدا سی. سرکار نے تائیوں تو فرمایا سی نا، ممبری علی حوضی، میرا ممبر حوض کوثر دے اوتے وے. سرکار فرماندے نے یہ نہ سمجھے دی اسماعیل نے اڈی رگڑی تے آب زمزم نکل آیا. میں محمد اپنے ممبر تے بیجن پیر تھلے لگے، تھلے حوض کوثر چلدا ہوندا وے. اور پھر علماء فرماندے نے اس بکری دا دودھ حضرت سیدنا ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی دے دور تک بکری دودھ اونجی دیندی رہی. اور جدو قید آیا نا اس علاقے دے اندر جتھے دودھ مک گئے سارے، ادو بھی وہ بکری دودھ دیندی رہی. دنیا ویکھن آندی رہی. وہ جنوں محمد نے ہاتھ لائے ہون، نوجوانوں یاد رکھا کدے بھی کمزور ہو نہیں سکدا. جدے کانڈ دے اوتے محمد ہاتھ ہوئے، وہ نبی دا شیر ہوندا وے. محمد دے شیر بنو تے ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ. اللہ سلام رکھے، ڈٹ کے بولو سبحان اللہ. ان میرے کریم نے بھی دودھ پیتا، مائی نے بھی پیتا، سیدنا صدیق اکبر نے بھی پیتا. تو حضور ہن نکلے تو مائی انج کر کے نا ویکھیا نا منظر، حضور دا حسن ویکھیا. ہے توجہ؟ نبی دا حسن ویکھیا. تے مائی پتہ کی آندی ہے؟ مائی میرے نبی نو ویکھی جا رہی ہے، ویکھی جا رہی ہے. تواڈی سبحان اللہ آخری بندے تک ہونی چاہیے. ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ. اللہ تمہانو سلام رکھے، ڈٹ کے بولو محبت نہ سبحان اللہ. مائی میرے نبی دے حسن نو ویکھی جا رہی ہے، ویکھی جے. او دا دل کردا ہے کہ سونیا تو رک جا، سونیا تو رک جا. اتنی بھی جلدی کیا ہے، ذرا ٹھہر جائیے. اتنی بھی جلدی کیا ہے، ذرا ٹھہر جائیے. حضور دے حسن نو ویکھی جا رہی ہے. میرے نبی نکلے، سنو بھئی سرکار نکلے تو او دا خامد آیا. جدو خامد گھر آیا نا، انہیں ویکھیا خوشبوواں دے ہلے آ رہے. وہ حیران ہو گیا، خوشبوواں کتھوں پیاں ہوندیاں نے؟ کوئی آیا سی؟ انہاں کہا ہاں ایک آیا سی. اچھا تے یہ خوشبوواں وہ چھڈ کے گیا؟ جی وہ چھڈ کے گیا. تو انہیں کہا کیویں دا سی؟ انہیں کہا ویکھ لا سویر ہو گئی ہے، ہن شام ہو گئی ہے، اجے بھی خوشبوواں دے ہلے آ رہی، کیویں دا ہوئے گا؟ انہیں کہا پھر بھی دس ہے کیویں دا سی؟ تو مائی نے بول کے پھر میرے نبی دا وہ حلیہ دسیا. مائی نے حضرت پیر میر علی شاہ صاحب نے اپنے قلم دے وچ اس نو بیان کیتا. محبت نہ مل کے بولو سبحان اللہ.
اللہ سلام رکھے ڈٹ کے بولے سبحان اللہ. مائی بول کے آندی ہے مکھ چند بدر شاہ شانی مکھی چندی بدر شاہ شانی مکھ چندی بدر شاہ شانی مکھ چندی بدر شاہ شانی متھے چمکتی لاٹی نورانی کالی زلف تے اکھی مستانی کالی زلف تے اکھی مستانی مخموری اکھی ہے نا مادی بریاں نانے بول دیئے اس صورت نو میں جانا اس صورت نو پڑھو اس صورت نو میں جانا کھا کے جان جگانا کھا سچی آنکھاں تے رب دی میں شانہ کھا جس شان تو شانہ سب بنیاں. بھائی آندی میں ہور کی دساں دے حسن پچھیوں آواز آئی ہن مینوں یقین ہو گیا تسی واقعی محبت لے کے بیٹھے ہو. اگلیاں دی اسٹیج تو بھی نعرہ بجا ہے پچھوں بھی تواڈے وچوں نعرہ نہیں بجا تساں بھی مارنا ہے ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ. مائی کہندی پھر حضور تے چلے گئے نا نبی پاک چلے گئے. سنو وہ دے خامن نے رولا پاڑ انہیں آج تو بعد جنی دیر تک انہیں پھر پوچھیا بھی ہے انہیں اس مائی دا نا سی معبد تو انہیں پوچھا دا نا کی سی تے بول کے تو انہوں پتہ ہے جڑیاں بیبیاں ہوندیاں نے جو کوئی شے ویکھ لنا تے او بھول جاندیاں ہر شے. انہیں کہ لو جی میں تے نا پوچھنا ہی مینوں بھول گیا تو انہیں اپنے کول نا جڑا دسیا بنا کے انہیں ویکھیا نا منظر کہنے لگی ہے تو انہوں کی آندی ہے او جی میرے کار جڑا سی نا برکت نہ رکھ لیا کیونکہ برکتاں برسا کے گیا سی نا. نوجوانوں توجہ کریا جے انہیں آکھا جی برکت اچھا ہوں توجہ کرنا انہیں آکھا میں دور بکریاں نہیں چارنیاں میں ہن قریب رہ کے چارنیاں توجہ کریا جے. ہن روز انہیں روز پوچھنا ہاں جی آئے کہ نہیں آئے کہ نہیں آئے کہ نہیں. ایک دیاڑے نا وہ بی بی منڈی دے وچ گئی اپنی محلے دی دکان دے وچ سودا لین نہ ملیا توری تیر مدینے دی منڈی وچ چلی گئی. توجہ ہے اللہ سلام رکھے ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ. آئیے نوجوانوں توجہ کرنے جڑے بیان کر کمائی دوری مدینے دی منڈی دے اندر آئی ہے جڑے ویلے مدینے دی منڈی دے میں آئی ہے او دا چھوٹا جہا نوجوانوں بچہ بھی ہے آج کر کے مائی سودا پی لیندی ہے. سیدنا صدیق اکبر دا جدو گزرے ہویا اس بچے نے اپنی مائی دی چادر تو کھچیا تے کھچ کے بول کے اندر نہیں اماں ذرا ادھر ویکھیا جے. مائی نے آج کر کے کپڑا چھٹا دی پئی ہے پتر نے پھر چادر کھچی مائی نے مڑ کے پیچھے ویکھیا آکھیا میں پترا کیا نام ہے بچہ بول کے اندر نہیں اماں آویک
ادھر جڑا ساڈے گھر آیا سی جنوں اسی برکت مبارک آنے سنیا جے نوجوانوں توجہ کریا جے جڑا ساڈے گھر آیا سی اودے نال مائی دوڑی دوڑی سیدنا صدیق اکبر دے کول گئی جا کے بول کے آندی ہے ساڈا مبارک کتھے ساڈا مبارک کتھے سنیا جے نوجوانوں توجہ کریا جے جڑے ویلے مائی نے اینی گل کیتی ہے سیدنا صدیق اکبر بول کے آندے نی اماں کس مبارک دی گل کرنی ہے آکھیا جڑا میری کلی دے اندر آیا سی اج 8 دیاڑے ہو گئے کلی دے وچوں خوشبوئاں آندیاں سنیا جے نوجوانوں توجہ کریا جے سیدنا صدیق اکبر سمجھ گئے آکھیا نی اماں آ میں تینوں تیرے مبارک دے کول لے چلا جڑے ویلے مائی توری توری میرے نبی دی بارگاہ تے آ گئی سارا دن محمد دے مکھ نوں ویکھیا کلمہ پڑھ کے واپس چلی گئی ہے سنیا جے نوجوانوں توجہ کریا جے شام ہوئی اودا خامد گھر دے اندر آیا وے اونے پھر خوشبوواں دے گھلے ویکھے بول کے آندا وے مینوں انج لگدا جویں مبارک آیا سی بول کے مائی آندی ہے مبارک تے نہیں سی آیا میں مل کے آئی ہاں میں انہوں مل کے آئی ہاں او دا خامد بول کے آندا وے مینوں کیوں نہیں دسیا مائی بول کے آندی ہے پریشان نہ ہو میں او دا بھوا ویکھ کے آ گئی ہاں ہن جدوں دل کرے گا سی مل آواں گے تے مائی بول کے آندی ہے ساڈا مبارک آوے جنوں دنیا محمد کہندی لو جی میری تقریر مک گئی کیونکہ مہمان تشریف لے کے آگے اس کے بعد دوسرا خطاب ہوئے گا حضور مدینے گئے ان جلوس سنو بس تقریر 2 تو 4 تو 5 منٹ توجہ ہے نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ صدیق اکبر میرے نبی دے نال حضور نال تے ادھر مدینے والے آنے کر کے اڈیکاں پہ کر دینے دینے بھی اڈیکاں تے راتی بھی اڈیکاں سے اڈیک دا رنگ پیش کرا بولو بولو محبت نہ سبحان اللہ مدینے والے اڈیکاں پہ کر دینے رستہ اڈیکاں رستہ اڈیکاں رستہ اڈیکاں میں دل بر اپنے رستہ اڈیکاں میں دل بری اپنے دا محل اچھے تے چڑھ گئے جس ویلے دل کالی پاوے میں رواں تری بڑی کے سنیا جے نوجوانوں توجہ کریا جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ کی بدل جدوں مدینے دی بستی دے وچ آ گئے مدینے دے چودھری کٹھے آ گئے کوئی کہندا ساڈے گھر آیا جے کوئی کہندا ساڈے گھر آیا جے ایک بول کے کی آندا وے کدی غریباں دے ہاتھ چکو چنڈے بناؤ محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں میرا تیرے ملے یا ہے توجہ رل کے پڑھو یا رل کدیا
اسی سارے غریبم یا رسول اللہ، اسی سارے غریباں کیونکہ نبی دے امتیاں حضور دے غلاماں رل کے محبت نال پڑھ لو کدی یا کدی کدی غریباں دے پڑھو محلے یا رسول اللہ سنیا جے نوجوانوں توجہ کریں جے میرے نبی دی سواری آ رہی ہے جڑے ویلے سواری چل دی آ رہی ہے بڑے بڑے امیراں نے انج کر کے انج کر کے سرکار دی اٹھنی دی مہار پکڑ دینے میرے نبی فرماندے ہیں پیچھے ہٹ جا میری اٹھنی نو پتا وے انہیں کتھے جانا وے سنیا جے نوجوانوں توجہ کریں آرے کوئی کچھ کہہ رہا وے کوئی کچھ کہہ رہا وے ادھر حضرت ابو ایوب انصاری آپ جڑے نے کلی دے اندر بن گئے آپ سر سجدے دے اندر رکھیا ہویا وے تے آپ دی اکھاں دے وچ بھی آنسو نے آپ بھی روندے ہیں ادھر کملی والیا میں ایڈا امیر کوئی نہیں میں انہاں ورگا امیر کوئی نہیں سونیا اگر میں امیر کوئی نہیں پر میں دل دا بڑا امیر ہاں میں کہڑے منہ دے نال آکھاں تسی آ جاؤ تے آپ کی فرماندے نے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا پڑھو یاد تیری دا اچھا پتہ کی گل ہے اے ساڈی عادت ہوندی ہے اسی چیک کرنے خطیب آیا انہوں چیک کریے کنا گھٹے لگاتا ہے بھئی اساں تے اپنا حق ادا کرنا ہے تے تساں بھی جویں دا کرنا سائیں ویکھ دے پے نے ہیں میرے دوستو حضرت ابو ایوب انصاری آپ کی آندے نے میرے نال رل کے پڑھ لو دکھڑے سکڑے چولی جے پاؤ تے گنبد خضرا دا تصور کرو تے سارے رل کے پڑھو یہی پڑھو کی پڑھنا سا ہاتھ چکو آخر والا بندہ تک سٹیج والے بھی ایک بار آخری بار محبت نہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے محبت نہ بولو سبحان اللہ آواز آ رہی ہے یاد تیری دا دیوائے بالیا بڑی یاد تیری دا میں دیوائے بالیا یاد تیری دا میں دیوائے بالیا آبی جا بلے لزلفا آج چکو چندے بناؤ آبی جا بلے لزلفا بالیا آبی جا بلے لزلفا